واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، اے رحمتاں والیاں کڑیاں نے، اے رحمتاں والیاں کڑیاں نے، او قسمتاں والیاں جھولیاں بھریاں نے، او اے رحمتاں والیاں کڑیاں نے، قسمتاں والیاں جھولیاں بھریاں نے، او لٹیاں رحمتاں رب رحمان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، او سونے اللہ دے مہمان دیاں، او دل مومناں دے پر نور ہوئے، او دل مومناں دے پر نور ہوئے، کر نیکیاں تے مسرور ہوئے، دل مومناں دے پر نور ہوئے، کر نیکیاں تے مسرور ہوئے، ایتاں سن سن کے قرآن دیاں، او قسمت والے جنہاں رمضان دے اندر قرآن پڑھیا تے سنیا تے قرآن پڑھایا، او ایتاں سن سن کے قرآن دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، میرے اللہ دے مہمان دیاں، لگا جاندا اے رب دا پرونا جی، او لگا جاندا اے رب دا پرونا جی، او انہیں قسمتاں نال ہے اونا جی، او لگا جاندا اے رب دا پرونا جی، انہیں قسمتاں نال ہے اونا جی، کیا زندگیاں نے انسان دیاں، او کیا زندگیاں نے انسان دیاں، واہ واہ رونقاں پتہ نہیں کادیاں لمیاں امیداں لا کے بیٹھا ہے، کیا تو ویندا نہیں ہے اپنے کنے نوجوان بیلیاں نو تو رمضان تو پہلے قبراں دے اندر اتاریا ہے، کیا تینوں پتہ نہیں تو اپنے باپ نو قبراں دے اندر اتاریا ہے، کیا باپ نہیں جاندا اپنے جوان پتر نو قبراں دے اندر دفن کر کے آ گیا، کیا ماں نہیں جان دے اپنی دھی نو اپنے ہتھیں قبراں دے اندر ڈوریا ہے، کیا تیاں نہیں جان دیاں اپنی امی نو اپنے ہتھیں قبراں دے اندر ڈوریا ہے، پھر لمیاں امیداں کا دیاں نے لگا جاندا اے رب دا پرونا جی، انہیں قسمتاں نال ہے اونا جی، او کیا زندگیاں نے انسان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، میرے اللہ دے مہمان دیاں، اللہ سونے سانو معاف کریں، اللہ سونے سانو معاف کریں، اللہ سونے سانو معاف کریں، ساڈے بدیاں دے دفتر صاف کریں، اللہ سونے سانو معاف کریں، ساڈے بدیاں دے دفتر صاف کریں، اور نہیں ہمتاں دوزخ جان دیاں، اور نہیں ہمتاں دوزخ